محترم سامعین حضرات، محرم الحرام دا آغاز ہو چکیا ہے۔ محرم اسلامی کیلنڈر دا پہلا سال ہے۔ ہجری سن دا آغاز محرم تو ہوندا ہے، لیکن دکھ اور افسوس کی بات یہ ہے کہ انگریزی سال دا جدو اختتام ہوندا ہے، دسمبر دا غروب ہوندا ہویا آخری سورج اور جنوری دا طلوع ہوندا ہویا پہلا سورج اخبارات دی زینت بندا ہے۔ باقاعدہ طور تے خصوصی نشریات کیتیاں جاندیاں نے، ہیپی نیو ایئر دے بینر اور سٹیکرز بنوائے جاندے نے، لوگ ایک دوسرے نو نئے سال دی مبارکباد پیش کرتے ہیں۔ دکھ اور افسوس اس بات دا ہے کہ محرم الحرام تو اسلامی سال دا آغاز ہوندا ہے، اور جس دن محرم دا سورج طلوع ہوندا ہے، لوگ سیاہ رنگ دے لباس پہن لیندے نے، جس نو او علامت بناندے نے کہ اے افسوس اور ماتمی لباس ہے۔ کچھ لوگ اپنے پیراں تو جوتے اتار دیندے نے، اور کئی اپنے آپ نو بیڑیاں لگا لیندے نے، وہ آندے نے کہ جی اسی امام حسین دے قیدی ہیں۔ اور کچھ لوگ یہ 10 دن محرم دے ابتدائی 10 دن چارپائی تے نہیں لیٹ دے، کئی اپنے گھراں دے اندر چارپائیاں الٹیاں کر دیندے نے۔ ہر کسے دا اپنا انداز ہے، کیونکہ جو سنت ہوندی ہے نا وہ انٹرنیشنل ہوندی ہے۔ سنت سرگودا دے اندر بھی وہ ہوئی ہے، لاہور کراچی دے اندر بھی وہ ہوئی ہے، دوسرے ملکاں دے اندر بھی وہ ہوئی ہے، جبکہ بدعات وہ علاقائی ہوندیاں نے، ہر علاقے دے اندر اپنا طریقہ ہے۔ میرے محترم بھائیوں، ہر بندہ اپنے اپنے انداز دے نال، اور اس تو بھی اگلی بات، کئی یکم محرم نو گھر دے اندر خصوصی طور تے کسے میٹھے کھانے دا انتظام کرتے نے، حلوہ پوڑیاں بناندے نے، اور باقاعدہ لوگاں دے اندر تقسیم کیتا جاندا ہے۔ وجہ کیا ہے؟ انہاں دا عقیدہ اے وے، روافض دا، وہ آندے نے یکم محرم نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت ہوئی ہے، تو او نعوذ باللہ اس گل دی خوشی مناندے نے۔ اور ساڈے کئی سادہ مسلمان جنہاں نو انہاں دے اس شاطرانہ رویے دا علم نہیں یا حقائق تو بے خبر نے، وہ بھی باقاعدہ اپنے گھراں دے اندر حلوہ پوڑی دا انتظام کردے نے، یا جے کسے نے اہتمام کیتا ہوئے تے انہاں دی دعوت نو قبول کردے نے۔ میرے محترم بھائیوں، میں اس بات دی طرف بھی توجہ دلانا چاہنا کہ محرم الحرام دا جدوں چند طلوع ہو جاندا ہے، ایک مخصوص گروہ اور ایک مخصوص طبقہ وہ صحابہ اکرام تے تبرہ کرنا شروع کر دیندا ہے، صحابہ اکرام دی پگڑیاں اچھالنیاں شروع کر دیندا ہے، انہاں دے دین
اور ایمان تے نعوذ باللہ من ذالک تنقید کردے نے، تنقیس کردے نے۔ میرے محترم بھائیو، اس واسطے ساڈے ایمان دا اے تقاضا ہے، اسی سمجھنے ہاں اس وقت تک اسی مومن اور مسلمان ہی نہیں ہو سکتے جب تک کہ اسی صحابہ اکرام دے ایمان اور انہاں دے کلمے دا اعتبار نہ کریے۔ اس واسطے کہ صحابہ اکرام دین دے راوی نے، ساڈے تک جو دین پہنچے آئے اے صحابہ اکرام دی وجہ تو پہنچے آئے۔ تسی دیکھتے ہو جدوں بھی کوئی حدیث بیان کرنے والا، روایت بیان کرنے والا بیان کردہ ہے تے او نبی علیہ الصلوۃ والسلام دے نام تو پہلے صحابی دا نام ذکر کردہ ہے۔ ان عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عمر بن خطاب بیان کردے نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما الاعمال بالنیات۔ حدیث دے راوی حضرت عمر نے جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے ایمان دا ہی اعتبار نہیں کیتا جائے گا تو پھر میرے محترم بھائیو ساڈے تک جو دین پہنچیا ہے، اسلام پہنچیا ہے، اسلام دی تعلیمات پہنچیاں نے، شریعت دے احکامات پہنچے نے، اگر اسی حضرت عمر دے ایمان دا یہ اعتبار نہیں کریں گے تو پھر سارے دا سارا دین جو ہے، سارے دا سارا دین جو ہے میرے محترم بھائیو او دے تے حرف آئے گا۔ لوگ کہیں گے کہ جدو بیان کرنے والا ہی صادق نہیں ہے تے او دی بیان کیتی ہوئی بات سچی کیویں ہو سکتی ہے؟ ایک مخصوص طبقے دا میرے محترم بھائیو ڈائریکٹ اسلام اور دین دے اتے حملہ ہے۔ اگر اسی اس بات تے غور کریے تو آئیے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر صحابہ کرام دی عظمت انہاں دے ایمان دا تذکرہ فرمایا۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دے ہو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرمان دینے اے کائنات دے لوگو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، اگر بعد اندر آن والے لوگانو اللہ رب العالمین مخاطب فرمان دینے کہ اگر تواڈا ایمان میرے نبی دے اصحاب دے ایمان جیسا ہوئے گا فَقَدْ اهْتَدَوْا تو تسی ہدایت یافتہ ہو، وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اللہ فرمان دینے اگر اصحاب محمد دے ایمان تو صلی اللہ علیہ وسلم تسی اعراض کرو گے، منہ موڑ لو گے تو یاد رکھو تسی بدبختی دے اندر، گمراہی دے اندر مبتلا ہو جاؤ گے۔ فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ میرے محترم
محترم بھائیو اللہ رب العالمین نے صحابہ کرام دے ایمان دا دفاع نہیں کیتا بلکہ اللہ نے تے انہاں نو معیار ایمان بنا دیتا ہے اللہ فرماندے نے بعد اندر آن والیاں دا ایمان بھی اس وقت معتبر ہوئے گا اس وقت قابل قبول ہوئے گا جدوں او اصحاب محمد جیسا ایمان لے آؤں گے صلی اللہ علیہ وسلم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ دوسری بات میرے محترم بھائیو توجہ کریں آجے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے محبوب پیغمبر علیہ السلام دا تذکرہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرماندے نے میرا محبوب اس وقت تک اپنی زبان مبارک نو حرکت نہیں دیندا اپنے ہونٹاں نو نہیں ہلاندا جب تک کہ اسی آسمان تو وحی دا نزول نہ کر دئیے۔ میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا کہ نبی علیہ السلام دا ایک ایک فرمان آپ دی ایک ایک حدیث ساڈے واسطے قابل حجت ہے ساڈے واسطے او دیتے ایمان لے آنا ضروری اور لازم ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے محترم بھائیو میرے نبی نے جو فرامین ارشاد فرمائے نے میرے نبی نے جو حکم ارشاد فرمائے نے میرے نبی نے جو عمل کر کے دکھلایا ہے وہ ساری احادیث نو بیان کرنے والے اصحاب محمد نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ دن اور رات دے اندر 5 نمازاں اللہ نے فرض کیتیاں نے تے دسیا کنے میں اللہ دے رسول نے واسطہ کون بنے نے نبی دے اصحاب نبی علیہ السلام نے انہاں نمازاں دی رکعات دی تعداد بیان کیتی ہے۔ میرے محترم بھائیو رکعات 10 اللہ دے نبی نے تے واسطہ ساڈے تک اے پہنچن دا اصحاب محمد بنے نے صلی اللہ علیہ وسلم۔ اسی نماز واسطے وضو کرنے طہارت کرنے میرے محترم بھائیو نبی علیہ السلام نے فرمایا اس بندے دی نماز ہی نہیں جڑا نماز تو پہلے وضو نہیں کردا نماز واسطے طہارت اختیار نہیں کردا۔ دسیا اللہ دے نبی نے تے پاک پیغمبر دے اس فرمان نو پہنچان والے اصحاب محمد نے نبی علیہ السلام نے میرے محترم بھائیو دین اسلام دے ایک ایک مسئلے تے غور کر لو۔ ایسی نماز پڑھنے اللہ اکبر تو نماز دا آغاز ہوندا ہے السلام علیکم ورحمت اللہ تو نماز دا اختتام ہوندا ہے۔ میرے محترم بھائیو دسیا اللہ دے نبی نے پاک پیغمبر نے عمل کر کے دکھلایا ہے اور اصحاب محمد نے میرے نبی دے اس عمل نو امت تک پہنچایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ نا میرے محترم بھائیو کوئی مسلمان فوت ہو جاندا ہے انہوں غسل دینا انہوں کفن دینا او دا جنازہ پڑھنا انہوں قبر دے اندر اتارنا یہ دسیا میرے نبی ہے تے پہنچایا نبی دے صحابہ نے اللہ اکبر کبیرہ۔ اور یارو اگر نبی دے اصحاب دا انکار کر دیتا
جائے تو شریعت دا انکار ہوندا ہے، دین دا انکار ہوندا ہے۔ اس واسطے صحابہ کرام دے ایمان دے بارے کسے قسم دا اگر کوئی ابہام پایا جائے گا، میں سمجھنا کہ وہ بندہ مسلمان تے مومن نہیں ہو سکتا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو اللہ نے اے اعزاز بخشیا ہے، اللہ نے اے عزتاں عطا فرمائیاں نے۔ اللہ فرماندے نے اس وقت تک تسی مومن ہی نہیں ہو سکدے جب تک میرے نبی دے اصحاب جیسا ایمان نہیں لے آؤ گے۔ اور یارو اے مقام تے اللہ نے عطا کیتا ہے نا، نبی دا یارے چل دا زمین تے وے، اللہ نے پیران دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے۔ پاک پیغمبر پوچھ دے نے اے جبریل اے کون ہے جڑا میرے آگے آگے جنت دے اندر چل دا پہ آئے؟ تو جبرائیل امین آندے نے اے میرے محبوب پیغمبر جی جنت دے اندر تو آڈے اگے کون آ سکدا ہے؟ اے تے تاڑا یار بلال چل دا زمین تے وے، اللہ نے پیران دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے۔ اللہ اکبر۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر اسی جڑے توانو یار دیتے نے، جڑے توانو ساتھی دیتے نے، جڑے توانو اصحاب دیتے نے، اسی اونا دا تذکرہ قرآن چی نہیں بلکہ قرآن تو پہلی کتاباں تورات تے انجیل دے اندر بھی کیتے نے۔ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمانے حضرت ابو بکر آئے رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام لیٹے نے، آپ دی پنڈلی تو آپ دا چادر آپ دا کپڑا ہٹے آئے، پاک پیغمبر لیٹے رہے، ابو بکر نے اجازت منگی، سونے نبی نے اجازت دے دیتی، عمر آئے اجازت منگی، پاک پیغمبر نے اجازت دے دیتی، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آئے، نبی علیہ السلام تو اجازت منگی، پاک پیغمبر پہلے اٹھ کے بیٹھے، اپنے کپڑے درست کیتے، پھر حضرت عثمان نو داخلے دی اجازت دیتی، صحابہ تشریف لے جاندے نے، اما جی عائشہ فرماندیاں نے کہ میں نبی علیہ السلام تو پوچھیا اے اللہ دے پاک پیغمبر جی ابو بکر آئے تسی ایویں ہی لیٹے رہے، کپڑا تو آڈی پنڈلی تو ہٹے آئے، عمر آئے ایویں ہی لیٹے رہے، لیکن جدوں عثمان آئے تسی فوراً اپنے کپڑیاں نو درست کیتا، سیدھے ہو کے بیٹھ گئے، پھر آنے دی اجازت دیتی، اللہ دے نبی ماجرا کیے، نبی علیہ السلام فرماندے نے عائشہ عثمان اوے کہ آسمان دے فرشتے بھی او دے تو حیا کر دینے تے میں محمد او دے تو حیا کیوں نہ کراں۔
صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اے اللہ رب العالمین نے نبی دے اصحاب نو عزت اور مقام عطا فرمایا ہے کہ آسمانی مخلوق فرشتے بھی صحابہ کرام دا حیا کر دے نے. محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل. نبی علیہ السلام غار ہرا دے اندر نے آپ دی زوجہ محترمہ سیدہ ختیجہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا. سیدہ ختیجہ میرے نبی واسطے کھانا تیار کر کے لے آئیاں نے. نبی علیہ السلام نو حضرت جبرائیل امین فرماندے نے کہ اے اللہ دے پاک پیغمبر جی اے تہاڈی زوجہ محترمہ سیدہ ختیجہ رضی اللہ عنہا تہاڈے واسطے کھانا تیار کر کے لے آ رہیاں نے. فرماندے نے کہ اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے فقرا علیہ السلام من ربها ومنی وبشرها ببیت فی الجنہ. فرمایا کہ اللہ دے پاک پیغمبر جی ختیجہ جدوں آ جائے تے انہاں نو اللہ دا بھی سلام کہنا اور میں جبریل دا بھی سلام کہنا. اللہ نے سیدہ ختیجہ نو نبی علیہ السلام دی زوجہ محترمہ نو نبی علیہ السلام دی صحابیہ نو سلام بھیجیا اور حضرت جبرائیل امین فرماندے نے اے اللہ دے پاک پیغمبر جی میرا بھی سلام کہہ دینا وبشرھا ببیت فی الجنہ اور ختیجہ نو جنت دے اندر مکان اور محل دی بشارت بھی سنا دینا. اے جے نبی دے اصحاب اور صحابیات کہ خود اللہ رب العالمین اور جبرائیل امین انہاں نو سلام عرض کر رہے نے. اسی طرح ایک دن سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے کول تشریف فرمانے جبرائیل امین آئے وحی لے کے تے آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی عائشہ نو میں جبریل دی طرفوں سلام پیش کر دیو. نبی علیہ السلام فرماندے نے یا عائشو ھذا جبریل یقرئو کی السلام. اے عائشہ اے میری عائش اے جبریل یقرئو کی السلام اے تینو سلام عرض کر رہا ہے. اللہ اکبر کبیرہ. تے سیدہ امی عائشہ فرماندیاں نے وعلیک وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ. اے اللہ دے پاک پیغمبر جی تو اڈے تے بھی سلامتی ہوئے تے جبریل تے بھی سلامتی ہوئے. اللہ دی رحمت و برکات دا نزول ہوئے. ایتھے میرے محترم بھائیو سانو اے بھی پتا چلیا کہ اگر کوئی بندہ کسے دا سلام لے آ کے پیش کر دائے کہ فلاں بندہ تو اڈا فلاں جانن والا تو انو سلام کہہ رہا سی تے او دے سلام دا جواب کیویں دینا ہے وعلیکا وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ کہ بھائی تیرے تے بھی سلامتی ہوئے اللہ دی رحمت و برکات دا نزول ہوئے تے مینوں سلام کہن والے تے بھی سلامتی ہوئے اللہ دی رحمت و برکات دا نزول ہوئے. میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا اے میرے
نبی دے صحابہ اور صحابیات نے جنہوں اللہ سلام کہہ رہے آئے، جنہوں جبرائیل امین سلام کہہ رہے آئے، اور جنہ دے تذکرے اللہ نے تورات اور انجیل دے اندر کیتے نے، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ نبی علیہ السلام نماز پڑھا رہے نے، پاک پیغمبر رکوع دے اندر تشریف لے گئے، جدوں آپ نے رکوع تو سر اٹھایا اور آکھیا سمی اللہ لمن حمیدہ، تے نمازیاں چوں میرے نبی دا ایک یار آندا ہے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، میرے نبی دے صحابی نے ایک کلمات پڑھے نے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، ایک کلمات پڑھے نا، پاک پیغمبر نماز تو فارغ ہوئے، آقا فرماندے نے من المتکلم، اے بھئی نماز دے اندر کلام کرن والا کیڑا سی؟ نماز دے اندر کلام کرن والا کیڑا سی؟ صحابی ڈر گئے کہ کتے اللہ دے نبی مینوں ڈانٹ نہ پلا دین، کتے اللہ دے نبی مینوں چڑکا نہ مار دین، خاموش رہے۔ آقا دوسری مرتبہ پوچھ دے نے من المتکلم، اے نماز دے اندر گفتگو کینے کیتی ہے؟ تے نبی دا صحابی کھڑا ہو جاندا ہے اللہ دے نبی جی میری زبان چوں بے ساختہ اللہ دے اے حمدیہ کلمات نکل گئے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابی لقد رأیت بضعۃ وثلاثین ملکا یبتدرونہا، آقا فرماندے نے اے میرے صحابہ سن لو میں 30 دے قریب فرشتیاں نو ویکھیا جڑے انہاں کلمات دا اجر لکھن واسطے ایک دوسرے تو سبقت لے جانے دی کوشش کر رہے سی۔ اے میرے نبی دے صحابہ نے زبان چو بے ساختہ اللہ دے حمدیہ کلمات نکل گئے۔ اللہ اکبر۔ ایتھے ہور بھی گل سنیو، اے تربیت دا فرق ہے نا۔ کئی بندے ایسے نے جدو انہوں کوئی نعمت مل دیئے بے ساختہ انہوں دی زبان چو الحمدللہ دا کلمہ نکلدا ہے، کوئی پریشانی آ جائے انا للہ و انا الیہ راجعون دے کلمات بے ساختہ منہ چو نکل جاندے نے، حتیٰ کہ چھوٹا جہا بچہ ہے نا، وہ اگر چلدیاں کتے ٹھوکر لگ دیئے گردا ہے تے او گردا زمین تے بعد اندر ہے۔ اے میرے محترم بھائیو تربیت دا فرق ہے۔ ماں دی زبان چو فوراں نکلدا ہے حسبی اللہ حسبی اللہ، اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو اے تربیت دا فرق ہے۔ صحابہ کرام دی زبان چو بے ساختہ کلمات نکل دینے تے او بھی اللہ دی توحید تے مبنی، اللہ دی حمد تے مبنی کلمات نکل دینے، اور ساڈی زبان چو اگر بے ساختہ نکل دیئے تے کی نکل دیئے؟ گاڑی نکل۔ نبی علیہ السلام فرماندے نے لقد رأیت بضعۃ وثلاثین ملکا یبتدرونہا، میں 30 دے قریب فرشتے ویکھے نے جڑے ایک دوسرے تو سبقت لے جانے دی کوشش کر رہے سی کہ انہاں کلمات دا اجر میں لکھ لواں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو جس بات دی طرف میں توجہ دلانا چاہنا، اے میرے نبی دے اصحاب نے نا انہاں دی زبان چو کوئی کلمہ نکل دائے تے فرشتے انہاں دا اجر لکھن واسطے ایک دوسرے تو سبقت لے جانے دیاں کوششاں پہ کر دینے۔
मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीन मअहू अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वुजूहिहिम मिन असरिस सुजूद ज़ालिका मसलुहुम फित तौराति व मसलुहुम फिल इंजील। नबी दा सहाबीए हंज़ला बिन अबी आमिर क्या देओ रजी अल्लाह ताला अन्हो सैयदना हंज़ला बिन अबी आमिर दा निकाह हो गया, शादी हो गई। अपनी बीवी दे नाल खलवत खाने दे अंदर ने कि मुनादी ऐलान करदा है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जिहाद दी तैयारी दा हुक्म दे दिता है, लश्कर तैयार हो रहा है। हजरत हंज़ला बिन अबी आमिर रजी अल्लाह ताला अन्हो फौरन ही अपनी शब उरूसी चो निकल देने और नबी अलैहिस्सलातु वस्सलाम दे इस लश्कर दे अंदर जाके शामिल हो जांदे ने। जिहाद वास्ते सफा बन गईयां, कितारां बन गईयां, लड़दे हजरत हंज़ला बिन अबी आमिर रजी अल्लाह ताला अन्हो जामे शहादत नोश कर जांदे ने। मेरे वीरो गौर करया जे सहाबाई कराम ने जिदों जिस वक्त जंग खत्म होई है इन्हां जख्मियां नू इन्हां मैयतां नू देखिया। हजरत हंज़ला बिन अबी आमिर रजी अल्लाह ताला अन्हो भी शहीद होने वाले चो ने। पाक पैगंबर फरमांदे ने इन्हां इन्हां कपड़ियां दे अंदर ही दफन कर दिता जाए। मेरे मोहतरम भाइयों, नबी अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमांदे ने कि मैं वेख रहा अल्लाह ने आसमाना तो फरिश्तियां दी एक जमात नू भेजिया जिन्हां आके हंज़ला बिन अबी आमिर रजी अल्लाह ताला अन्हो नू गुसल दिता। नबी अलैहिस्सलाम फरमांदे ने माजरा कीए हजरत हंज़ला बिन अबी आमिर दी बेवा नू बुलाया गया। पाक पैगंबर फरमांदे ने मैं वेखिया कि आसमान तो फरिश्तियां दी एक जमात आई है जड़ी हंज़ला नू गुसल दे रही सी। वजह की है हालांकि शहीद नू गुसल देने दी जरूरत, कफन पहनाने दी जरूरत। नबी अलैहिस्सलाम ने फरमाया कल क़यामत नू जिदों ए शहीद उठाए जाणगे इन्हां दा खून एवें ही निचड़दा होएगा। अल्लाह अकबर कबीरा। और अल्लाह रब्बुल आलमीन अपनी रहमत दे नाल इन्हां नू जन्नत दा दाखला नसीब फरमा देंगे। आका पूछया कि हंज़ला दा माजरा की है ते इन्हां दी अहलिया ने दसिया अल्लाह दे पाक पैगंबर जी हंज़ला ते गुसल वाजिब सी ते जिदों मुनादी दा ऐलान सुनिया इन्हां आखिया कि अगर मैं गुसल दे चक्कर पै गया ते किते लेट ना हो जाए, मेरे नबी दी हुक्म अदूली ना हो जाए। इसे तरह ही ये जिहाद वास्ते निकल पड़े। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि बस फिर ऐसे वास्ते ही अल्लाह रब्बुल आलमीन ने आसमान तो फरिश्तियां दी जमात नू भेजिया जिन्हां हंज़ला बिन अबी आमिर नू आके गुसल दिता है रजी अल्लाह ताला अन्हो। मेरे मोहतरम भाइयों, ये भी एजाज है सहाबाई कराम नू कि आसमान दे फरिश्ते आके उन्होंने गुसल दे रहे थे। ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील। नबी अलैहिस्सलाम एक जनाजे दे अंदर तशरीफ फरमाने पाक पैगंबर चल देने और अपनी एड़ियां जमीन ते नहीं लगा रहे बल्कि अपने पैरां दे पंजियां ते चलदे पे ने। सहाबा वेखदे ने और समझदे ने शायद अल्लाह दे नबी दी एड़ी दे अंदर कोई तकलीफ है। एक सहाबी पूछी लैंदा है अल्लाह दे पाक पैगंबर जी क्या चलन दे अंदर कोई दुश्वारी आ रही है जेड़ा अपना पूरा पैर जमीन ते नहीं लगा रहे बल्कि अपने पंजियां ते चल रहे हो। अल्लाह अकबर कबीरा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए मेरे सहाबा
تکلیف کوئی نہیں، پریشانی کوئی نہیں، میں او کچھ ویکھ رہے ہیں جو تسی نہیں ویکھ دے، اور میں ویکھ رہے ہیں کہ اللہ نے میرے نبی دے اس یار دے جنازے دے اندر کتنے آسمان تو فرشتے اتارے نے، اور مینوں پیر رکھن واسطے جگہ نہیں ملدی، اس واسطے میں اپنے پنجیاں تے چل رہے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے نبی دے صحابہ نے جنہاں دے جنازیاں چ بھی آسمان تو فرشتے اتر کے شامل ہوندے نے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرات غور کرے آجے، توجہ کرے آجے، نبی علیہ السلام دا یار سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ایک غزوے دے اندر زخمی ہو گئے۔ نبی علیہ السلام نے انہاں دی چار پائی مسجد نبوی دے اندر رکھوا لئیے کہ میں خود سعد بن معاذ دی تیمارداری کرانگا رضی اللہ تعالی عنہ۔ کچھ دنوں تو بعد یا کچھ گھنٹیاں تو بعد حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ جامِ شہادت نوش کر جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے مسجد نبوی دے اندر ہی انہاں دا نماز جنازہ ادا کیتا، اور اس نماز جنازے دے اندر مرد بھی شامل نے تے عورتاں بھی۔ پتہ چلیا عورتاں بھی جنازہ پڑھ سکدیاں نے، لیکن جویں مرد جنازے دے نال میت دے نال اہتمام نال جاندے نے، ایویں عورتاں نہیں جا سکدیاں۔ ہاں اگر مسجد دے اندر جنازہ ہے اور عورتاں اتھے پہلے تو موجود نے، وہ جنازے دے اندر شامل ہو سکدیاں نے۔ جویں اللہ تانوں بیت اللہ لے جائے، مسجد نبوی لے جائے، ہر نماز دے نال اتھے جنازے پڑھے جاندے نے، اتھے مرد بھی جنازہ پڑھ دے نے تے عورتاں بھی جنازہ پڑھ دیاں نے۔ اگر کوئی ایسی جگہ جتھے عورتاں پہلے تو جمع ہون اتھے جنازہ پڑھیا جائے تے عورتاں جنازے میں شامل ہو سکدیاں نے۔ حضرت سعد بن معاذ کہہ دیو رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام نے انہاں دا جنازہ پڑھایا، اور آقا علیہ السلام نے جنازے تو بعد جس وقت چار پائی اٹھا کے قبرستان دی طرف لے جا رہے نے صحابہ کرام، تو صحابہ سمجھتے نے، دیکھتے نے کہ چار پائی انتہائی بے وزن، بالکل میت دا وزن ہی نہیں ہے، تو صحابہ کرام نے اس بات دا تذکرہ نبی علیہ السلام دے نال کیتا۔ آقا فرماندے نے ان الملائکۃ کانت تحملہ، اے میرے صحابہ اللہ دے فرشتیاں نے سعد بن معاذ دی میت والی چار پائی نو اٹھایا ہویا سی، اس واسطے اے توانو میت بے وزن محسوس ہو رہی سی۔ فرمایا ان الملائکۃ کانت تحملہ، آسمان تو فرشتے سعد بن معاذ دے جنازے دے اندر شامل ہوئے اور انہاں میت نو اٹھایا ہویا سی۔ فرمایا وفتحت لہ ابواب السماء، اور اللہ رب العالمین نے سعد بن معاذ دا ادھروں روح قبض ہوئیے، اے جی جان نکلیے، ادھروں اللہ نے جنت دے دروازے سعد بن معاذ واسطے کھول دیتے نے رضی اللہ تعالی عنہ۔ وَهَذَا الَّذِي تَحَرَّكَ لَهُ الْعَرْشُ، اور اے سعد بن معاذ او بندہ ہے میرا، او صحابی ہے جدی موت تے اللہ دا عرش بھی کمب جاندا ہے۔
سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دی موت تے اللہ دا عرش بھی حرکت دے اندر آ جاندا ہے وَشَاهِدَهُ سَبْعُونَ أَلْفًا اور نبی علیہ السلام فرماندے نے سعد بن معاذ میرا او صحابی ہے جدے جنازے دے اندر 70,000 فرشتیاں نے شمولیت اختیار کیتی ہے اللہ اکبر کبیرہ اور میرے ویرو اے میرے نبی دے صحابہ نے اگر کوئی فوت ہو جاندا ہے آسمان تو فرشتے اس نو غسل دین واسطے اتر آندے نے فوت ہو جاندا ہے آسمان تو فرشتے جنازے دے اندر شامل ہوندے نے فوت ہو جاندا ہے آسمان تو فرشتے میرے نبی دے یاراں دی اس میت والی چارپائی نو کندھا دیندے نے اللہ دا عرش جو ہے حرکت دے اندر آ جاندا ہے 70,000 فرشتے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے جنازے دے اندر شامل ہوندے نے اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے کولوں دعا کر دینے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلدی رسولک اے اللہ منو شہادت دی موت نصیب فرمانا تے واجعل موتی فی بلدی رسولک اور اللہ میری موت نبی دے شہر مدینہ الرسول دے اندر آ جائے اللہ عمر دی موت مدینہ الرسول دے اندر آ جائے سنن والے سن دے نے اور آندے نے عمر دوواں چو ایک گل ہو سکتی ہے یا تے شہادت دی موت ملے گی یا پھر رسول اللہ دا شہر مدینہ ملے گا حضرت عمر آندے نے کہ میرے اللہ واسطے کوئی مشکل اللہ اکبر کبیرہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھان واسطے مصلی امامت تے تشریف لے جاندے نے نماز پڑھا رہے نے دوران نماز میرے نبی تے ایک یہودی غلام ابو لولو نے انہیں جناب حضرت عمر تے حملہ کر دیتا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ زخمہ دی تاب نہ لے آندے ہوئے گر گئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے نماز دی تکمیل کروائی حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایسے حملے دی پاداش دے اندر جامع شہادت نوش کر جاندے نے میرے محترم بھائیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو جو اللہ رب العالمین تو دعا کیتی سی اللہ رب العالمین نے دونوں دعاواں قبول فرما لیا شہادت دی موت بھی مل گئی میرے نبی دا شہر بھی مل گیا بلکہ میرے نبی دے مصلے تے فجر دی نماز میرے نبی دی مسجد دے اندر نبی دے مصلے تے اللہ اکبر کبیرہ جامع شہادت نوش کیتی میرے محترم بھائیو اے اللہ رب العالمین نے نبی دے اصحاب نو اعزاز بخشے آئے کہ اللہ دے کولوں دعا کر دینے اللہ سارے دے سارے بول اپنی رحمت دے نال پوریاں فرما دیندے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اور اے حضرت عمری نے جنہ دے بارے نبی کائنات نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب کہ اگر میرے بعد اللہ کسے نو نبی بنا دے تے عمر بن خطاب نو بنا دے لیکن اللہ نے میرے آنے دے نال نبوت دے دروازے نو بند کر دیتا ہے ہن قیامت تو آ سکتی ہے لیکن کوئی نبی اور رسول نہیں آ سکتا حضرت
حضرت عمر ہی او شخص نے کہ جس راستے چو عمر گزر دے نے پاک پیغمبر فرماندے نے عمر شیطان بھی تینوں ویکھ کے رستہ بدل جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان واسطے اتنا ہی کافی ہے کہ انہاں ایمان دی حالت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے چہرہ پر انوار دی زیارت کیتی ہے، اور ایمان دی حالت دے اندر ہی انہاں دی روح قبض ہوئی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس نے من رعانی او رعا من رعانی، نبی علیہ السلام فرماندے نے جس بندے نے ایمان دی حالت دے اندر میں محمد نو ویکھیا صلی اللہ علیہ وسلم، یا اس نے میرے ویکھن والے نو ویکھیا یعنی صحابی رسول نو ویکھیا، پاک پیغمبر فرماندے نے اس نو جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ تو جو صحابہ کرام تے بہتان بازیاں کردہ ہے، انہاں دے ایمان تے نعوذ باللہ قدغن لگانے دی کوشش کردہ ہے، میرے محترم بھائیو وہ اسی طرح ہے جیسے آسمان دی طرف کوئی تھوکے تو او تھوک او دے اپنے چہرے نو غلاظت زدہ تو کر سکتا ہے، لیکن آسمان دا او دے نال کوئی نقصان نہیں ہو سکتا۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔